الى كلمه سواء بيننا وبينكم الا نعبد الا الله. اے جے کلمہ جڑا سانجھا ہے کہ اسی عبادت اللہ تو علاوہ کسی ہور دی نہیں کرنی. واہ جی واہ. اے جے کلمہ سانجھا جڑا سارے کافراں دا اہل کتاب دا سائیاں دا یہودیاں دا مسلماناں دا ہے جی ساریاں دا کلمہ سانجھا اے کہ سارے اے کہندے نے کہ اللہ دے علاوہ ہور کسی دی عبادت نہیں کرنی. آپ نے فرمایا آؤ پھر اس کلمے وال تے آؤ نا سانجے کلمے والتے آؤ نا. امت مسلمان دی ذمہ داری ہے کہ امت مسلمان تمام لوگاں نو کلمے تے کٹھی کر لوے. ٹھیک ہے تے پہلے آپ چلے تے پھر دوسرے نو بلاوے پھر آواز مارے تے آپ ہی نہیں چلتا جنوں آپ پتہ ہی نہیں گا کہ کلمہ ہوندا کی ہے کلمے دا کی مانا ہے کلمے تے کیویں چلنا ہوندا ہے تے انہیں کسے نو کی بلانا ہے. کیوں جی آ لوگو صرف قرآن و حدیث یہ سانجا کلمہ ہے. اور فرمایا اللہ دے پیغمبر نے قرآن اللہ کریم نے بنایا فرمایا اس کلمے دی طرف کٹے ہو جاؤ اللہ نعبد الا اللہ. فرمایا اللہ دی اللہ دے علاوہ کسی اور دی عبادت نہیں کرنی ولا نشرک بھی شیئا اسی سارے دے سارے وہ ذرہ برابر کسی نے شریک نہ اور ناسی ایک دوسرے اللہ نو چھڑ کے ایک دوسرے نو آپس اندر رب منیے. کیوں جی ایک دوسرے نو آپس اندر رب کیوں منی اللہ نو چھڑ کے. کیوں جی وہ کہندا جی اے کرنیا والا اے سب کچھ اے مشکل کشا اے حاجت روا رب من لے رب نا ہاں جی اے فلانا داتا فلانا میرا مشکل کشا فلانا حاجت روا فلان میں اولادا دیندا ہے فلان میری بگڑیاں بناندا ہے فلان میری رزق کی برکت کردا ہے. کیوں جی رب آپس دے وچ ہی آپس اللہ دے نبی نے فرمایا کلمہ تے سانجھا سی ایک دوسرے نو آپس وچ رب کیوں منیے. اللہ اکبر اللہ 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 نو چھڑ کے من دون اللہ اللہ کے سوا اللہ کو چھوڑ کر ہم آپس میں ایک دوسرے کو رب کیوں مانے. اللہ اللہ اکبر. فرمایا فَيَتَوَلَّوْا اگر ایدے بعد بھی کوئی فرار اختیار کر دائے کوئی دوڑنا چاہتا ہے کیوں جی اس رستے تو اس کلمے تو کوئی بندہ رائے پھرا فرار اختیار کر دے. فرمایا اللہ تبارک و تعالی فقول شادو بی اننا مسلمون. فرمایا تسی کہہ دیو کہ اسی مسلمان. یہ کوئی اللہ تے اللہ دے رسول دی اطاعت تو بھجدا ہے ہے جی اللہ دی عبادت تو مکھ موڑدا ہے. کیوں جی اللہ نعبد الا اللہ اس فارمولے تو بھجدا ہے. اور فرمایا ہے جی اللہ ولا نشرک به شیئا اس فارمولے تو گریز کردا ہے. ہے جی وہ کہندا نہیں نہیں میں نہیں اللہ تو علاوہ تسی کہندے ہو شرک کہ میں نو عبادت سمجھنا فلاں تو منگنا فلاں نو ہے جی بارش دا مالک سمجھنا فلاں نو اولاد دا مالک سمجھنا فلاں نو جناب مشکلاں دا حل کرن والا مشکل کشا سمجھنا فلاں نو داتا روزیاں دین والا سمجھنا. کہندا میری تے عزت بغیر سردی نہیں او میرے خدا نے. اللہ اکبر اللہ. فرمایا پیارے محبوب فَإِن تَوَلَّوْا اگر لوگ رائے فرار اختیار کر فَقُولُ شَهَدُوا پھر گواہی دے دیو کہہ دیو بِأَنَّنَا مُسْلِمُونَ. اسی کون آ پھر پھر کہہ دو اسی مسلمان ساڈے تو نہیں کم ہوندا ہے اللہ دا کلمہ پڑھ کے اسی ہور دے اگے مٹھا ٹکائیے اللہ دا کلمہ پڑھ کے اللہ نو مشکل کشا سمجھ کے ہور نو بھی سمجھیے اللہ نو حاجت روا سمجھ کے ہور کسے نو بھی سمجھیے اللہ نو داتا سمجھ کے ہور کسے نو اللہ نو عالم الغیب سمجھ کے ہور کسے نو بھی او دا مقابل کوئی نبی ولی کوئی بزرگ کوئی فرشتہ کوئی دوسرا سمجھ رہی ہے نا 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 نا. پھر گواہی دے دیو اعلان کر دیو پھر جناب اگر وہ لوگ منہ پھیر دے نے تے اے دا مطلب اے نہیں تسی انہاں دے مگر لگ جاؤ انہاں نو خوش کرنے واسطے نا نا نا. پھر آکھو اعلان کر دیو پھر اے بات کہہ دیو ہاں جی جناب اے بات آکھ دیو فقول شہد بے اننا مسلمون اسی مسلمانا